حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، بلکہ بولو تاجدار ختم نبوت، فرمایا بے ایمانا تن تے تیری حکومت من تے مصطفیٰ دی حکومت، فرمایا تن تیرا ہے جیویں کمیں دا کم کرانگا، جیویں کمیں دا دن آکھے دا دن کرانگا، رات نو آکھے دا رات نو کرانگا، فرمایا سن لے تن تے تیری حکومت من تے مصطفیٰ دی حکومت، سنا کہ بلال کلمہ چھڑ دے